آدم علیہ السلام جب روح زمین تے آئے نا تے کتے او جنہ دیا رونکا تے کتے او زمین دا سناٹا او لیتا تو آڑے رکشہ ہی کوئی نا تے ٹانٹا دے پاں پاں ہی کوئی نہیں اور جب بابا جی آدم علیہ السلام کوئی رولا رپا کوئی نہیں ہلا گلا کوئی نہیں چوپ چڑا تے کتے او جنہ دیا رونکا چھوڑ کے آئے اکا دل نہ لگے دے واشت دے گھبراہٹ دے پریشانی جبریل امین علیہ السلام آئے نا تے یہ اذان دیتی جیڑی اج سانو نصیب آدم علیہ السلام واشت گھبراہٹ دور ہو گئی واشت گھبراہٹ دور ہو گئی تے پوچھیا اے آکھے اشہد ان محمد رسول اللہ اے ہیں کون وہ آخر الانبیاء میں ذریہ دے کا آدم پیارے اے خاتم النبیین ہونے تے تواڈی اولاد جو ہی تو ہونے آخر الانبیاء خاتم النبیین ہونے آدم علیہ السلام دی واشت گھبراہٹ دور ہو گئی تے ہن قبر وچ کوئی چلا جاوے تے او دی واشت گھبراہٹ دور کرن واسطے اذان دے چھوڑیے تے کی خیال ہے او دے نال بھلائی ہے کہ او دے نال برائی ہے تے موڑ اے کہ نا مروڑ اٹھیویں لگ ویندے اسے تے قبر والے نال بھلا پے کرے نیا نواں دے سے تے ڈر خوف کی ہن تا پچھنا سائیاں چن کتھاں گزاری ہے رات وے تے او دی واشت گھبراہٹ دور کرن واسطے اذان چدے وی تے بھلائی ہے نا کار بھلا ہو بھلا آج او دنال بھلا کر سا کل کو ساڑھے نال کسی چنگا کام میں نا تو مر چنگا کام کرنا چاہیتا ہے کہ روکنا چاہیتا او دی واشت گھبراہٹ دور ہو جاوے تو چنگا کام ہی ہے نا جو اگر نمن نو واشت گھبراہٹ علی گال تو چلو او دوئی گال مان لو او دو قبرت عذاب پہ ہوندہ ہی تو نبی پاک خجور دیا دو شاخہ گاڑیاں او ایک ہزار ستر واری تو سنے بیٹھے ہو سو ہر جنازے کل خانی چے علم تیری ویت بیان ہوندی سوچی پہ گئے او دو قبرہ دے عذاب ہوندہ پہ آئی تے نبی پاک خجور دیا دو شاخہ گاڑیاں بخاری شریف مسلم شریف درجن پر حدیث دے کتاب بچے عرض کیتی کہ حضور ایک خجور دیا شاخہ قبرہ دے گاڑیاں نے انانو کیا فیدہ فرمایا لعلو یخفف عنہما معلوم یہی بسا جدو تے اے شاخہ سا سب دو شاداب راسن اللہ دا ذکر اذکار کر دیا راسن اور جدو تے اللہ دا ذکر اذکار کر دیا نہیں ہے کارو جلال ٹال جاسی تے رامدہ دی برسات ہو جاسی ایک کھجی دے پھڑے قبرہ دے اللہ دے ذکر کرن دے کارو جلال ٹال جاوے دے رحمتہ دی برسات ہو جاوے دے تو میں قبر دے کھلو کے چا آزان دے ویے دے ایوی دے اللہ دے ذکر رے چل واشت گھبراہ ٹالی گال نہ مان اے اللہ دے ذکر نہ کو فیدہ ہونے کوئی نہیں ہونا رحمتہ دی برسات ہونی ہے کہ کوئی نہیں ہونی تو اسے سن دے ہی کوئی نہیں پہ اگے ٹائم میں نو تھوڑا دیتا نے ہوننا رہا نو ران دے اے ایک گھنٹے ہی تا ساڑھا نگال ہی نہیں پور ہوندہ تو اسے ایک گھنٹہ دے کے احسان چاڑی بیٹھے کتنے پروگرام چھوڑے تھوڑی وجہ تھی عرض کی کر رہے ہیں کہ پیارے مصطفیٰ کریم روح فرحیم علیہ السلام تا اے تربیت فرمائی فرمائیے نا تے کھجی دے پھڑے ہیں دے ذکر دے نال دے کارو جلال ٹال جاندہ رحمتہ دی برسات ہوندی ہے تے تو میں اشرف المخلوقات انسان جدو اسا قرآن دیا تلاوتا کرسا اذان دسا اے بھی دے ذکر ہے کیوے نہ عذاب ٹل سی دے کیوے نہ رحمتہ دی برسات ہو سی اے مر کرونا دے دیاڑے جا اذان شروع ہوئی نا تے کنہ دے مچے رہے دے بارہ واج گئے یہ تو بیدات ہے یہ تو حرام ہے اچھا بڑی عجیب گالے حدیث اسی وکھا دینے آتے مند دے او بھی ہیں نبی پاک دا فرمان جتے آزان ہووے شیطان او تو چھتی چھتی میل دور نست ہے اللہ دے نا دے روب جلال دی وجہ تو او دی ہوا خارج ہو رہی ہوں یہ دا ہوا خارج کرتا جا رہے ہوں ان اے دنہ آگ سکتے بھی شیطان دا وضو تروٹ ویند ہے بھی وضو تو دا ہوندہ سونا کوئی او دی ہوا خارج ہوندی جاندی ہوندی یہ دی آواز لینا حدیث تا الفاظ ہے درات دا لفظ ہے درات وہ آواز نہ جڑی ہوا خارج ہوندی ہے انہوں آکھا جائے چھتی چھتی میل دور ونج کھلوندہ ہے انہا لوگا تو حیران ہے بھی اذان ہوئے دینا دے چہرے مرجا جاندن بارہ واج جاندن بھی اے تا سنیا ہی شیطان روندہ ہے او دی ہوا خارج ہوندی ہے او دی اپر ایک کفیل ہوئے دینا چھتی میل دور ونج کے ساہ کٹ دے تیرے گوتھی کے مرجائی پہی کو شیطان لگہ رشتہ تیر او تا انہوں کے ڈر ہوئے کوئی نہیں سمجھ آتی چلو گال جاندی کےڑے پاسے ساڑھا موضوع ہی ہو رہے موضوع ہی ہو رہے تو میں نہ لے کہ کےڑے پاسے بدا موضوع کے بھی عرض کی کاریا اس کے نبی کریم اللہ سب آزان اکامت جی نشجادے دے کنویت آپ پائے آتے ہیں اتھے بھلا کئی باطل آواز جا سکتی
جیتے پہلی صدا دے پہلی ندا دے پہلی آواز اذان اقامت جاوے تے کس زبان چوں وما ينتقو عن الهوى ان هو الا وحی یوحا ان لبار زبان جو اذان اقامت دی آواز جاوے ان مبارک کرنا وچ کوئی باطل آواز جا سکدی پھر رگج خون دوڑ دے تے پیارے مصطفی کریم علیہ السلام دا کوئی پیار محبت نال ایک دو گھٹ بھر لوے نا تے نبی کریم علیہ السلام اسے دنیا تے نہ لے کے جنت دی بشارت عطا فرما دے من بھی اینے میرے خون کو اپنے خون دے نال ملایا سکی تے جہنم حرام ہے تے جنت واجب ہو گئی کو پیار محبت نال ایک دو گھٹ خون رسول دے بھر لوے او رجسٹر جنتی بن جاوے جنہاں دی رگج خون دوڑ دے پیارے مصطفی کریم علیہ السلام پھر عقیدہ بھی بڑا سونا تے عمل بھی بڑا سونا عمل ہی بڑا سونا او کو اس گھمانڈ وچ نہیں رہیا سی ایڈے وڈے صاحبزادے تے ایڈے وڈے سادات تے بس ایو ہی کافی نا امام حسن مجتبی پنجی حج پیدل جا کے کیتے نے سواریاں ہیں اوٹ ہیں گھوڑے ہیں ہزاراں لکھاں دے حساب صدقے خیرات روزانہ پہ کریں دے سواریاں دی کئی کمی ہے لیکن اللہ دی رضا دے طالب نہ جتنی مشقت زیادہ ہو سی اجر و ثواب زیادہ ہو امام حسین دی قربانیاں ویکھ